اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ صبح نکل کر کے اپنے کسے پر بیمار دی تیمارداری کر لیندا ہے 70,000 فرشتے اس واسطے مغفرت دی دعا شام تک کردے رہندے نے۔ ہن ذرا توجہ فرماؤ، اسی کتنے بڑے اجر تو محروم رہ جاندے ہیں صرف اپنی آنا دی خاطر، صرف اپنی نفرت دی خاطر، صرف اپنے بغض دی خاطر اسی تیمارداریاں بھی چھڑ دیندے ہیں۔ اور نفرتاں تے بغض تے ایک سائڈ تے نے، جدوں بیماریاں آ جاندیاں نے ساتھ دیا کردے نے، اور جدوں کوئی بیمار ہو جاندے او دی تیمارداری کیتی جاندی ہے۔ اے مسلمان دا شیوا ہے، اے مسلمان دا فریضہ ہے۔ اللہ پاک نے 6 حقاں دے اندروں ایک حق یہ بھی رکھیا ہے کہ مسلمان پر آج دو بیمار آجے، بیمار ہو جے اس وقت دی تیمارداری کیتی جائے، او دے پیچھے چلے آ جائے۔ اللہ اللہ اللہ، تیرے اور میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے صبح نکلے تیمارداری فرمائی 70,000 ملائکہ دے واسطے مغفرت دی دعا کر رہے نے۔ اے شام دے ویلے جاندے او دی تیمارداری کردا ہے، رات دی طریقی دے اندر اے تیمارداری کر کے واپس آ جاندا ہے۔ ساری رات 70,000 ملائکہ دے واسطے بخشش دی دعا میرے اللہ دے کولوں کر دے رہندے نے۔ آؤ لوگوں ذرا توجہ فرمانا ہے، اللہ اللہ اللہ۔ فاستبقوا الخيرات أينما تكونوا يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير۔ الہی جب تک میرے بدن میں جان رہے، الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ مختصر حمد و ثنا کے بعد انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقائے دو جہان سروری کائنات امام الانبیاء تاجدار انبیاء سید الانبیاء اجمل الانبیاء اکمل الانبیاء میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و بالات۔ عزیز ساتھیو، دوستو، بزرگو اور نرم دل اسلامی روحانی ماؤ اور بہنوں، میرے اج دے خطبے دا عنوان ہے نیکیوں میں آگے بڑھیے۔ اللہ پاک میں نے صحیح معنی دے نال بیان کر کے میرے سمیت آپ احباب نو سمال فرما کے اللہ دے اس ماہ برکت والے مہینے دے اندر زیادہ تو زیادہ اجر عظیم حاصل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ پاک دا بڑا احسان ہے کہ اللہ پاک نے تھونو اور مینو اشرف المخلوقات بنایا اور اس تو ود کی اللہ پاک دا یہ بڑا احسان ہے کہ اللہ پاک نے سونے نبی دا امتی بنا دیتا ہے۔ اور اس تو ہور کے چلیے تو اللہ پاک دا ہور کرم ہے کہ اللہ پاک نے سانو مسلک اور عقیدہ او عطا فرمایا جڑا نبی علیہ الصلوۃ والسلام نو اللہ پاک نے عطا کیتا ہے۔
وہ بندہ بڑی عظمت والا ہے کہ جس بندے نے عقیدہ توحید نو اپنا لے، پھر عقیدہ توحید دے اندروں وہ بندہ بڑی عظمت والا ہے کہ جس بندے نے اپنے آپ نو نیکیاں دے اندر رکھ کر کے اللہ پاک دی خوشنودی نو حاصل کر لیا، اور اس بندے دی اس تو بھی زیادہ عظمت ہے کہ اس ماہ سیام دے اندر برکتہ اور رحمتہ والے مہینے دے اندر اللہ پاک دے اس خوشنودی والے مہینے دے اندر وہ جلدی کردا ہے کہ میں زیادہ تو زیادہ نیکیاں نو حاصل کر لیا، وہ نیکیاں دے اندر اپنے آپ نو اگے لے کے جان دی کوشش کر دے۔ وہ عظمت والا بندہ ہے کہ جنہوں اللہ پاک اے سعادت دے دے کہ انسان دے دل دے اندر تمنا ہوئے کہ میرے تو پہلا کوئی عمل نہ کر سکے جڑا عمل اللہ دے نبی نے دسے، وہ عظمت والا انسان ہے۔ پھر اللہ پاک دے انسان دے واسطے راستیاں نو ہموار کر دینا، راستیاں نو کھول دینا، اے بھی اللہ دی بڑی کرم نوازی ہے اگر انسان تے اللہ پاک دے ایک کرم نوازی ہو جائے۔ یہ ماہ سیام نیکیاں دا موسم بہار ہے، اس دے اندر اللہ پاک اجر عظیم نو ایک نہیں، دو نہیں، تین نہیں، چار نہیں، بلکہ اللہ پاک 700 گنا زیادہ بڑھا کر کے اجر عطا کر دیں دے۔ یہ نیکیاں دا موسم بہار بنایا، تے جڑا بندہ نیکیاں نو حاصل کرنا چاہتا ہے نا، اللہ پاک وہ دے واسطے موقع بناتا جاتا ہے تے انسان نیکیاں نو حاصل کرتا جاتا ہے۔ تے جڑا بندہ انہاں موقعہ تو فائدہ نہیں چکدا، انہاں موقعہ نو غنیمت نہیں سمجھدا، اللہ پاک اس بندے نو نیکیاں تو دور کر دیں دے۔ آؤ ذرا توجہ فرمانا ہے کہ اللہ پاک دے پاک پیغمبر علیہ السلام تے اترن والے قرآن دے اندر اللہ پاک نے اپنی پیاری کتاب دے اندر کی اعلان فرمایا، مخاطب ہو کے اعلان کیتا کہ تسی نیکیاں دے اندر اگے بڑھو، نیکیاں دے اندر سبقت نو حاصل کرو، میرے کو خوشنودی حاصل کرنے واسطے اگے نکلو۔ آؤ ذرا توجہ فرمانا، میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اترن والا قرآن اس بات دا اعلان فرما رہی، اللہ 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 پاک فرمان دے نے وَلِكُلِّ وِجْهَةٌ هُوَ مُوَلِّيهَا فَاسْتَبِقُوا الْخَيْرَاتِ أَيْنَمَا تَكُونُوا يَأْتِ بِكُمُ اللَّهُ جَمِيعًا إِنَّ اللَّهَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ۔ اللہ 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 پاک دا قرآن اس بات دا اعلان فرما رہے ہیں، وہ لوگ کو ذرا توجہ دے نال سماعت فرما دے جانا۔ اللہ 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 پاک فرما دے نے اے بندیوں نیکیاں دے اندروں نکلو، نیکیاں دے اندر اپنے آپ نو مگن کر لو، سبقت حاصل کر لو، نیکیاں دے اندر اپنے آپ نو اگے لے کے بڑھ جاؤ۔ تسی جتھے بھی ہوں گے اسی تھانوں اکٹھیاں کر لواں گے، اسی تھانوں اکٹھیاں نو بلا لیاں گے۔ ان اللہ علی کل شیء قدیر، کیونکہ اللہ مالک اللہ ہر چیز تے قدرت رکھن والا ہے۔ انسان جتھے بھی ہوئے گا نیکیاں کرن والا اللہ پاک بلا لے گا، ان نیکیاں کرن والے دیاں جماعتوں اللہ پاک ایک دن اکٹھیاں فرما لے گا۔ آؤ لوگو ذرا توجہ فرمانا ہے کہ انسان جیڑا بندہ نیکیاں دے اندر سبقت کرتا حاصل کر لیندہ ہے، جیڑا بندہ نیکیاں دے اندر اگے نکل جاندہ ہے، اس بندے دا مقام اللہ پاک بڑھا دیندہ ہے نا۔ آؤ ذرا توجہ فرمانا
فرمانا ہے ایک مثال دی کہ اپنی بات نو تھوڑے تک پہنچانا چاہتا ہے ایک بندہ آن والا آئے آن کر کے آندا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اے بندے نے سلام کے اے دیتے سلامتی بیچی اے دیتے واسے برکت دی دعا فرمائی اے دی واسے رحم دی دعا فرمائی اے دوسرا بندہ اے دے جواب دے اندر آندا وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ ہن جواب انہیں دے دیتا ہے سلام کرنے والے نے سلام کہہ دیتا ہے نا انہیں جواب دے اندر جواب بھی پورا دیتا ہے نیکیاں انہوں بھی انہیں ہی ملیاں نیکیاں انہوں بھی انہیں ہی ملیاں لیکن قربان جاواں ذرا توجہ فرمایا جے اے دے اندر جس بندے نے سلام کرن دی پہل کی تے اللہ پاک نے انہوں اجر عطا زیادہ کر دیتا ہے حالانکہ لفظاں دا اجر او نہیں ملے حالانکہ لفظاں دا اجر او نہیں ہے لیکن اے دے پہل کرن دی وجہ دے نال اللہ پاک نے انہوں افضل بنا دیتا ہے اے انسان افضل بن گیا ہے آؤ لوگوں ذرا توجہ فرمانا ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے آؤ لوگوں ذرا توجہ فرمانا ہے میرے اور تیرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا پیارا صحابی سیدنا عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالیٰ عنہ دوسرے پاسے سیدنا خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ سیدنا عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ پہلے صحابہ دے اندر اسلام نو قبول کرن والے اسلام لے کر کے آن والے اسلام دے اندر دار اسلام دے اندر داخل ہون والے نے ادھروں خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ ہجری دے اندر اسلام قبول کر کے آئے نے لوگ حضرت توجہ فرمایا جے اللہ پاک دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے حدیث مبارکہ اپنے آپ نو نیکیاں دے اندر اگے وداؤنا اپنے آپ نو نیکیاں دے اندر سبقت حاصل کرن دی کوشش کرونا آؤ لوگ حضرت توجہ فرمانا ہے اے خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ بھی موجود نے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے ذرا لوگ کو توجہ فرمایا جی دونوں صحابہ دے اندر اختلاف ہویا ہے ایک بعد دے اندر اسلام لے کر کے آیا ہے ایک پہلے اسلام قبول کر کے آیا ہے ایک اشرا مبشرہ ہے دوجا اشرا مبشرہ نہیں آؤ لوگوں ذرا توجہ فرمانا ہے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے کس بندے دا مقام اعلی ہے کس بندے دی عظمت زیادہ ہے کس بندے دا مرتبہ مقام زیادہ ہے نا آؤ لوگوں ذرا توجہ فرمانا ہے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے بعد دے اندر اسلام لے کر کے آن والے بعد دے اندر آن والے احد پہاڑ بھی خرچ کر دین اللہ دے رستے دے اندر احد پہاڑ نو بھی صدقہ کر دین تے پہلے صحابہ دے ایک مٹھی جو دے برابر بھی نہیں پہنچ سکتے لوگ ذرا توجہ فرماؤ نا پہلے آن والیاں دا مقام اللہ پاک نے کنا بنا دیتا ہے کیوں پہلے ایمان نو قبول فرمائے پہلے اسلام نو قبول فرمائے اسلام دے اندر آئین تے اللہ پاک نے عظمت عطا فرما دیتی ہے اللہ پاک نے مقام عطا فرما دیتا ہے نا کیوں بعد دے اندر احد پہاڑ بھی خرچ کر دیوں تے صحابہ دی عظمت نو نہیں پہنچ سکتے احد پہاڑ تے ایک جو اٹھ مٹھی برابر جو دے برابر صحابہ اللہ دے رستے دے اندر دے دین تے بعد دے اندر اسلام قبول کرن والے آ جان احد پہاڑ بھی خرچ کر دین انہاں دے مقام اور عظمت نو نہیں پہنچ سکدے کیوں نہیں پہنچ سکدے انہم کانوا یسارعون فی الخیرات کیوں سب تو پہلا اگے آن والے نے سبقت حاصل کرن والے نے جڑے بندے سبقت حاصل کر دینے وَهُمْ لَهَا سابقون پھر اللہ پاک انہاں دا مقام پہلے دے اندر ہی لکھ دیندے نے پھر اللہ پاک انہاں نو عظمت بھی انہی عطا کر دیندے نے پھر اللہ پاک انہاں نو بلندی بھی انہی عطا فرما دیندے نے پھر اللہ پاک انہاں نو مرتبہ بھی انہی عظیم عطا فرما دیندے نے آؤ لوگوں ذرا توجہ فرمانا ہے میرے اور تساں دے پیر مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نیکیاں دے اندر اگے بڑھن واسطے مقابلے کروایا کر دے، صحابہ نو ترغیب دیا کر دے، صحابہ نو رغبت دلایا کر دے۔ او لوگو ذرا توجہ فرمانا ہے، میرے اور تیرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا پیارا صحابی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے اللہ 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 دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام پوچھ دے نے، صحابہ کرام دی جماعت موجود ہے، آپ دے جانشین موجود نے، آپ تے تن من دن قربان کرن والے موجود نے، آپ تے اپنی جاناں نشاور کرن والے موجود نے۔ اللہ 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 دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے، من اصبح منکم اليوم صائما، اے میرے صحابہ تھوڑے اندروں کوئی بندہ انجد ہے جی نے روزہ رکھیا ہوئے، روزہ رکھیا ہوئے، روزہ رکھیا ہوئے۔ اے فرضی روزیاں دی باتاں نہیں ہو رہی، یہ صرف نفلی روزے دی بات تھی۔ اللہ پاک دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرما رہے نے، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے، اے میرے صحابہ تھوڑے اندروں کسے بندے نے روزہ رکھے کہ نہیں رکھے ہے؟ اللہ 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 صدقے جامع قربان جامع سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، اللہ دے نبی جی میں رکھے ہیں۔ کون سبقت حاصل کرنے والا ہے؟ اس صحابی رسول سیدنا ابو بکر صدیق ہاتھ کھڑا فرمائے، سونے محبوبہ میں روزہ رکھے۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے، فمن تبع منکم اليوم جنازۃ، اللہ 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 دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے دوسرا سوال فرما دیتا ہے صحابہ دے کول، اے میرے صحابہ تھوڑے اندروں کسے بندے نے اج کسے مسلمان پر نماز جنازہ پڑھے کہ نہیں پڑھے ہے؟ اللہ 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 صحابہ ویندے پینے، صحابہ ویندے پینے اللہ دے نبی دے سوالاں دی طرف۔ لوگوں ذرا توجہ فرمانا ہے، کسے دا ہاتھ نہیں کھڑا ہویا ہے بغیر صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے ہاتھ تو۔ اج بھی سبقت حاصل کی تھی ایک دن دے اندر تے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے، فمن تبع منکم اليوم جنازہ، اللہ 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 نیکیاں دے اندر رغبت حاصل کرن والے صدیق اکبر، روزیاں دے اندر سبقت حاصل کرن والے صدیق اکبر نے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے پھر سوال فرمایا ہے، من عاد منکم اليوم، من عاد منکم اليوم مریضا، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے، اے میرے صحابہ تھوڑے اندروں کوئی انجدہ بندہ ہے، انجدہ میرا پیارا ہے، انجدہ میرا پیارا۔ اللہ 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 صحابی رسول اللہ تے نبی مخاطب ہو کے اعلان فرما رہے نے، صدقے قربان جاما پھر ہاتھ کھڑا کیتے صدیق اکبر نے، تھوڑے اندروں کوئی ایسا بندہ ہے جس نے بیمار دی تیمارداری کی تھی کہ نہیں کی تھی؟ اللہ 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 اتھے بھی ہاتھ کھڑا کیتا ہے تے صدیق اکبر نے کیتا ہے۔ تے ساڑھے کوئی بیمار ہو جائے، مہینے بیمار رہ جن، سالہ بیمار رہ جن، سانو توفیق ہی نہیں ہوندیاں انہاں دی تیمارداری کرن واسطے۔ او چند لفظ انسان اپنی زبان دے اندروں بول جائے تے کی ہو جائے گا؟ اللہ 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 ذرا توجہ فرمانا ہے، او تیمارداری کرنا مریض دی اللہ پاک کتنا اجر عطا فرما دیندے۔ میرے اور تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ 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 دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا، جیڑا بندہ صبح نکل کر کے اپنے کسے پر بیمار دی تیمارداری کر لیندا ہے، 70,000 فرشتے اس واسطے مغفرت دی دعا شام تک کر دے رہندے نے۔
ہن ذرا توجہ فرماؤ، اسی کتنے بڑے اجر تو محروم رہ جاندے ہیں صرف اپنی آنا دی خاطر، صرف اپنی نفرت دی خاطر، صرف اپنے بغض دی خاطر اسی تیمارداریاں بھی چھڑ دیندے ہیں۔ اور نفرتاں تے بغض تے ایک سائڈ تے نے، جدوں بیماریاں آ جاندیاں نے ساتھ دیا کردے نے، اور جدوں کوئی بیمار ہو جاندے اودی تیمارداری کیتی جاندی ہے۔ اے مسلمان دا شیوا ہے، اے مسلمان دا فریضہ ہے۔ اللہ پاک نے 6 حقاں دے اندروں ایک حق یہ بھی رکھیا ہے کہ مسلمان پر آج دو بیمار آ جائے، بیمار ہو جائے، اس وقت دی تیمارداری کیتی جائے، او دے پیچھے چلے آ جائے۔ اللہ اللہ اللہ، تیرے اور میرے پاک پیغمبر علیہ السلام فرما دے رہے، اے صبح نکلے تیمارداری فرمائی، 70,000 ملائکہ دے واسطے مغفرت دی دعا کر رہے نے۔ اے شام دے ویلے جاندے او دی تیمارداری کردا ہے، رات دی طریقی دے اندر اے تیمارداری کر کے واپس آ جاندا ہے۔ ساری رات 70,000 ملائکہ دے واسطے بخشش دی دعا میرے اللہ دے کولوں کر دے رہندے نے۔ آؤ لوگو ذرا توجہ فرمانا ہے، اللہ اللہ اللہ، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، اے میرے صحابہ تھوڑے اندروں کوئی انج دا بندہ ہے جس نے بیمار دی تیمارداری کیتی ہوئے، صدقے جاواں قربان جاواں، آج بھی ہاتھ کھڑے تے صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دا کھڑا ہے نا۔ اللہ اللہ اللہ، انہم کانوا یسارعون فی الخیرات وہم لہا سابقون۔ اللہ اللہ اللہ، آؤ لوگوں ذرا نیکیاں دے اندر اپنے آپ نو سبقت دی طرف لے کر کے جائیے، نیکیاں ایک دوسرے تو ود کر کے کریے، نیکیاں دے اندر پہل کریے، نیکیاں دے اندر اپنے آپ نو مگن کر لو، نیکیاں دے اندر ایک دوسرے تو سبقت حاصل فرما لو۔ یہ موقع بار بار نہیں آنے، یہ پتہ نہیں اگلا ماہ سیام تیری میری زندگی دے اندر آئے کہ نہ آئے۔ اللہ دی قسم، اللہ دی قسم اٹھا کر کے آندا ہے، جتنے پچھلے ماہ سیام دے اندر لوگ زندہ سن آج ماہ سیام دے اندر نظر نہیں آ رہے۔ اللہ جتنے فوت ہو گئے نے سبنا نو جنت دے اندر اعلیٰ مقام عطا فرما دے۔ اے اللہ میرے والد محترم بھی تیرے کول آ گئے نے، اے مولا انہوں بھی جنت دے اندر اعلیٰ مقام عطا فرما دے۔ اے اللہ اس تو بغیر رمضان جا رہے، اے اللہ دی شفقت تو بغیر رمضان جا رہے، اے اللہ دی پیار اور محبت تو بغیر رمضان جا رہے نا۔ اللہ اللہ اللہ، تیرے فیصلے نے، تیرے فیصلے تے اسی راضی ہاں۔ اے اللہ جتنے بھی فوت ہوئے، جتنے بھی ماں باپ دنیا تو لوگاں دے چلے گئے نے، سبنا نو اس مہینے دے اندر اپنی جنت دا داخلہ عطا فرما دے۔ اے اللہ سیئات تو درگزر فرما دے، اے اللہ نیکیاں نو حسنات نو قبول فرما لے، اے مولا جنت دے اندر اعلیٰ مقام عطا فرما دے۔ اللہ اللہ اللہ، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے پھر سوال فرمایا نا، صحابہ کرام دی جماعت موجود ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، فمن اطعم منکم اليوم مسکینا، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے سوال فرمایا ہے، اے میرے صحابہ تھوڑے اندروں کوئی انجدہ بندہ ہے، تھوڑے اندروں کوئی انجدہ بھی ہے جس نے کسے مسکین نو کھانا کھلایا ہوئے، کسے غریب نو کھانا کھلایا ہوئے، کسے مسکین نو کھانا کھلایا ہے۔ اور لوگوں میں تھے کہنا چاہاں گا، اپنے ارد گرد نظر دوڑا لیا کرو، ماہ سیام دا مہینہ ہے، اپنے ارد گرد ویکھ لیا کرو، کرو دے اندر کسے دے کر دے اندر کچھ کھان واسطے ہے کہ نہیں ہے، کسی کو کچھ پین واسطے ہے کہ نہیں ہے، ارد گرد نظر دوڑا لیا کرو۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے ایک حدیث مبارکہ ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے، او جدو انسان شور بھی والا سالن بنائے تھوڑیا پانی زیادہ پا لیا کرو، کیوں؟ اس کر کے کہ نال دا گوانڈی بھی اس تو سیر ہو کے اپنا روزہ مکمل فرما لے، اس دے نال اے بھی اپنی حاجت نو پورا فرما لے۔ اے تیرا میرا کام ہے، اگر تو میں نہیں کریں گے تے ہو سکتا قیامت والے دن تو تے میں بھی مجرم بن جاواں۔ اللہ اللہ اللہ، آؤ لوگوں ذرا توجہ فرمانا، اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرما دے نے، فمن اطعم منکم اليوم مسکینا،
پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے صحابہ تھوڑے اندروں کوئی انج دا بندہ ہے جس نے کسی مسکین نو کھانا کھلایا ہوئے تے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سامنے اگر ہاتھ کھڑا کیتے تے صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے ہاتھ کھڑا فرمائے چار خوبیاں سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے اندر او لوگو ذرا توجہ فرمایا جے اگر تسی چاہندے اللہ پاک تیری تے میری نجات دا سبب بنا دے تے چار خوبیاں اپنے اندر پیدا فرما لو یہ چار خوبیاں جس بندے دے اندر آ گئی ہیں اللہ پاک اس بندے نو اپنے جنت دا داخلہ عطا فرما دے گا اللہ او ذرا سنیا جے تیرے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی پیاری حدیث مبارکہ اللہ پاک تے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے مجتمعنا فی امرئ الا دخل الجنہ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمانے نے جس بندے دے اندر یہ چار صفات آ گیا یہ چار چیزاں جمع ہو گیا یہ چار خوبیاں انسان دے اندر آ گیا نے یہ بندے نے چار خوبیاں نو اپنے اندر لے آندا ہے نا اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمانے نے اس بندے نو جنت دے اندر جان واسطے کوئی چیز نہیں روک سکدی ایدی رکاوٹ دا سبب نہیں بن سکدی کوئی بھی چیز جس بندے نے چار چیزاں اپنے اندر لے آندیاں چار خوبیاں اپنے اندر لے آندیاں نا روزے رکھنے شروع کر دیتے نفلی روزے رکھدا ہے نا اے جنازے دی پیروی کردا مرن والے پرا دے جنازے دی طرف جاندا ہے نا اے کسے مریض دی تیمارداری کردا ہے اے کسے مسکین نو کھانا کھلاندا ہے چار خوبیاں انسان دے اندر آ گئیاں تے اللہ پاک اس بندے نو اپنی جنت دا داخلہ عطا فرما دیندے نے او لوکو ذرا توجہ فرمانا ہے میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم او لوگو ذرا توجہ فرمانا ہے مسند احمد دی روایت ہے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام عشاء دی نماز ادا فرمائی اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے عشاء دی نماز پڑھی تے آپ دے نال سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ بھی نے آپ دے نال صدیق اکبر رضی اللہ تعالی عنہ بھی نے او لوگو اپنے آپ نو نیکیاں دے اندر پیال کر لیا کرو اے کم نیکی والا میں کرانگا او کم نیکی والا میں کرانگا میں تو پہلا کوئی نیکی والا کم نہ کر جائے اگر مسجد دی صفائی دی واری ہے تے تھے لیننا لگ جانیاں چاہی دیاں نے کہ مسجد دی صفائی میں کرانگا سب تو پہلا میں کر جاماں لیکن ماڑی قسمت کسے نو خیال ہی نہیں آندا سو ایک دو بندیاں دے کے وہ مسجد دی صفائی ہمیشہ کردے نظر آ رہے نے اللہ پاک انہاں دیاں نیکیاں قبول و منظور فرما لے او اے نہ ویکھیا کرو فلاں کر رہے اے ویکھیا کرو اے میں تو پہلے نہ کر جاوے میں تو پہلے نیکی کر لواں اس تو پہلے سعادت مینوں مل جاوے اس تو پہلا اے نیکی میں اللہ پاک دے کولوں حاصل کر لواں اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے او لوگو ذرا توجہ کرے آجے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام رات دی تاریکی دے اندر مدینے دیاں گلیاں دے اندر گشت پہ کر دے نے نالی عمر فاروق نے نالی صدیق اکبر نے اللہ ایک کار دے کول گئے نے چل دے گلیاں دے اندر گشت ہو رہے تے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو قرآن دی تلاوت دی آواز سنائے دیتی ہے آپ علیہ الصلوۃ والسلام ٹھہر گئے آپ علیہ الصلوۃ والسلام دے صحابہ بھی ٹھہر گئے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام قرآن سنن لگے کھڑ کے کھلو کے قرآن سن دے نے او تلاوت کی تھی جا رہے کر دے اندر تلاوت ہو رہی ہے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام سماعت فرما رہے نے صحابہ سماعت فرما رہے نے او صدقے قربان جاواں اس ہستی تو او دے مقام تو دی عظمت تو دے مقام اور مرتبے تو جس دی آواز سن کر کے اللہ دے نبی کھلو کر کے قرآن سن رہے نے او دے قرآن پڑھن تو قربان جاواں جس دا قرآن میرے اور تیرے پیغمبر علیہ الصلوۃ والسلام سماعت فرما رہے نے صحابہ اکرام سماعت فرما رہے نے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میرے صحابیوں اس بندے نو جنت دی بشارت دے دیو قادی بشارت دے دیو جنت دی بشارت دے دیو ایتھے کی ہوندا ہے
इत्थे मैच लगी है, इत्थे कुरान गया है, इत्थे मैच लगे ते नमाज गई है, इत्थे कर दे मामलात आए गए ते नमाज चली गई है, सानू परवाही कोई नहीं। इधर हालांकि कर दे अंदर कुरान दियां तिलावतां जारी ने, तेरा मेरा नबी खोलो करके कुरान सुन रहा है। अज सानू कुरान दे नाल मुहब्बत नहीं, कुरान दे नाल प्यार नहीं। ओए तवज्जो फरमा ले, कल क़यामत दा दिन होएगा, अल्लाह दी अदालत लगी होएगी। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया क़यामत दा दिन होएगा, कोई सिफारिशी नहीं होएगा, कोई किसी दी सिफारिश करने वाला नहीं आएगा, यार बेली भी नहीं आएंगे, माँ बाप भी नहीं आएंगे, वो शफकत ते मुहब्बतां करने वाले, प्यार करने वालियां भैणां वो भरा नहीं आएंगे, इहदी सिफारिश वास्ते कोई नहीं आएगा। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया क़यामत दे दिन इधरों रोज़ा आ जाएगा, अल्लाह सारा दिन अपने आप को प्यासा रखने वाला है, भुखा रखने वाला है। ऐ मौला दे सामने तरह तरह के खाने ते मशरूब मौजूद सन, अल्लाह दे सामने तरह तरह दियां नेमतां मौजूद सन, लेकिन इन्हें नहीं खादा। ऐ मौला इन्हें अपनी भुख नूं कुर्बान कर दिता, अपनी प्यास नूं कुर्बान कर दिता है। ऐ मौला तेरे डर तो मैनू मुकम्मल फरमाया है, तेरे डर तो मेरा हया फरमाया है। अल्लाह मैं सिफारिशा कर रहे हैं, इसनूं मुआफ फरमा दे, इनू अपनी जन्नत दा दाखला अता फरमा दे। अल्लाह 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 दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने हजे रोज़ा इन्नियां गल्लां पिया कर रहा होएगा, अल्लाह पाक दे नाल बात जारी होएगी, इधरों कुरान आ जाएगा, इधरों कुरान आएगा, अल्लाह पाक दे कोलों सिफारिशी बन जाएगा। ऐ मौला इन्हें रात दी तरीकी नहीं देखी, इन्हें अंधेरे नहीं वेखे, ऐ मौला इन्हें अपना बिस्तर छड़ दिता तेरे क़याम दी खातर, तेरे कुरान दी खातर, तेरे फरमान दी खातर। ऐ मौला मैं तेरे कोल इस बंदे दा सिफारिशी बन करके आए, इस बंदे नूं माफ फरमा दे। अल्लाह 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 सदके कुर्बान जामा अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी नबूवत वाली ज़बान तो अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने ऐ मेरे सहाबियों, अल्लाह पाक रमजान दी ते कुरान दी सिफारिश कबूल फरमा के इस बंदे नूं जन्नत अता कर देणगे। अल्लाह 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 इस करके नेकियां दे अंदर सबकत हासिल करो, नेकियां दे अंदर पहल कर लो, नेकियां दे अंदर पहल करो ना। पता नहीं ये रमजान मुबारक तो बाद अगला माह सियाम तेरी मेरी जिंदगी दे अंदर आए, पता ते एक कड़ी दा नहीं, एक घंटे दा नहीं, पता नहीं माह सियाम तेरा ते मेरा मुकम्मल होना है कि नहीं होना, लेकिन जेड़ियां कड़ियां चलदियां पईयां ने इन्हां दे अंदर ही नेकियां नूं हासिल फरमा लै, इन्हां दे अंदर अल्लाह पाक नूं राज़ी फरमा लै। अल्लाह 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 दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ए मेरे सहाबियों, इस बंदे नूं जन्नत दी बशारत दे दियो। केड़ा बंदा जिन्हों जन्नत दी बशारत मिल रही है? सय्यदना अब्दुल्लाह इब्न मसूद रज़ी अल्लाह ताला अन्हु, सय्यदना अब्दुल्लाह बिन मसूद रज़ी अल्लाह ताला अन्हु। कौन अब्दुल्ला है, कौन मसूद है? कौन अब्दुल्लाह बिन मसूद रज़ी अल्लाह ताला अन्हु ने अल्लाह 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 इन्ने कमज़ोर ने, इतने कमज़ोर ने, इन्नी कमज़ोर ने कि पिंडलियां बारीक बारीक पिंडलियां ने। एक दिन इंज होए पिंडली तो कपड़ा हटे, सहाबा ने वेखे ते हसना मुस्कुराना शुरू कर देता है कि अब्दुल्ला इब्ने मसूद इन्नी कमजोर हो गए ने, इन्नी कमजोर पिंडलियां वाले सय्यदना अब्दुल्ला इब्ने मसूद रज़ी अल्लाह ताला अन्हु। अल्लाह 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 सहाबा मुस्कुरा रहे ने, वेख करके हंस रहे ने। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने ऐ मेरे सहाबियों, तुसी अब्दुल्ला इब्ने मसूद दी पिंडलियां दी तरफ देख करके हंस रहे हो, मुस्कुरा रहे हो। अल्लाह दी कसम उठा करके आंदा है एक साइड ते उहद पहाड़ नूं रख दिता जाए, दूजे पासे सय्यदना अब्दुल्ला बिन मसूद दी एक पिंडली नूं रख दिता जाए, उहद पहाड़ दा पलड़ा उठ जाएगा, सय्यदना अब्दुल्ला बिन मसूद दी पिंडली दा पलड़ा भारी हो जाएगा। वजह कि कुरान दी इज़्ज़त दे नाल, अल्लाह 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 दी मुहब्बत दे नाल, अल्लाह दे नाल लगाओ, नेकियां दे नाल लगाओ, कुरान दे नाल मुहब्बत ते प्यारे अल्लाह पाक इन्ना मुकाम आला फरमा देंदा है। अल्लाह पाक इस्मत अता कर देंदा, बुलंदियां अता फरमा देंदा है ना। ओ लोगो जरा तवज्जो फरमाया जे, हुण अल्लाह दे नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ऐ मेरे सहाबी इसनू इस नेकी दा पैगाम पहुंचा दियो, अल्लाह अल्लाह ने इस बंदे नू जन्नत अता फरमा
دینی. ذرا توجہ کریا جی, دو بندے نے, دونوں ہی صحابی نے, دونوں ہی پیارے نے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے جانشیناں نے سوچیا ہے, ادھروں عمر سوچ دے نے کہ سب تو پہلا میں نیکی دی خبر سیدنا عبداللہ ابن مسعود نو صبح صبح دے دیاں گا. صبح صبح اے سارا ماجرا میں سیدنا عبداللہ ابن مسعود نو دے دیاں گا, اے پیغام پہنچا دیاں گا. اے اللہ پاک اس نیکی دی عظمت مینوں عطا فرما دین گے. ہن ارادہ کنا آلا ہے, سوچ کنی پیاری ہے کہ سب تو پہلا میں نکلاں گا سیدنا عبداللہ ابن مسعود نو اس نیکی دے بارے, اس بات دے بارے, اس خوشنودی دے بارے خبر میں دیاں گا. ذرا غور فرمایا جی, توجہ فرمایا جی. اللہ اللہ اللہ, سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ اٹھے نے تہجد دے ویلے اٹھ کر کے سیدنا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ دے گھر دا دروازہ کھٹکھٹا دیتا ہے. پہنچے صبح صبح سیدنا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دے کول. لوگوں ذرا توجہ فرمایا جے, نیکی دا جذبہ پہلے حاصل کرنے والے کہ سب تو پہلے اے نیکی دی سعادت مینوں مل جائے. لیکن ساڈا کی کام ہوندا ہے, کوئی نہیں نماز جاندی تے چلی جائے, ایتھے اس اجر تو کوئی نہیں جاندا تے چلا جائے. کوئی بھی صدقے خیرات دی باری ہے, کوئی بھی معاملہ نیکی والا ہے, کوئی نہیں کوئی ہور کر لے گا, میری خیر ہے. ساڈیاں تے دنیا دی طرف نظرانے, ساڈیاں تے کوٹھیاں دی طرف نظرانے, ساڈے تے بنگلہ دی طرف نظرانے, کاراں دی طرف نظرانے, ساڈی تے دنیا داری دے بارے نظرانے کہ اس تو پہلا اے میں بنا لواں, اس تو پہلا اے میں حاصل کر لواں, اس تو پہلا فلاں چیز مینوں مل جائے. لیکن صحابہ دی نظر ہوندی سب تو پہلا نے کہ اے میں حاصل کر لواں. اللہ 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 سبحان اللہ کہہ دیا کرو. اور جدو انج دا معاملہ ہوئے سبحان اللہ کہو کرو. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمائے, جیڑا بندہ اپنی زبان تو سبحان اللہ الحمدللہ اللہ اکبر آندا رہندا ہے, اللہ پاک جنت دے اندر دے نام دا ایک درخت لگا دیندے نے. اور لوگوں ذرا توجہ فرمانا ہے, اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا ایک پیارا صحابی گیا ہے, جا کر کے دروازہ کھٹکھٹایا ہے سیدنا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ خبر دین واسطے. اللہ اللہ اللہ, ابن مسعود جی اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمائے کہ سیدنا عبداللہ ابن مسعود نو جنت دی بشارت دے دیو. اللہ اللہ اللہ, سیدنا ابن مسعود رضی اللہ تعالی عنہ آندے نے, عمر یار ایک گل میں تینوں نہ کر دیاں. اللہ اللہ اللہ, عمر آندا عبداللہ کرنا کیڑیاں گلاں کرنا چاہندا ہے. سیدنا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ فرماندے نے, یار یہ سارا ماجرا میں تینوں نہ دس دیاں تے پھر کی سوچے گا. اے سارا ماجرا میں تینوں بیان کر دینا ہے. اللہ دے نبی نے کتھے کھلو کر کے قرآن سنیا ہے, کتھے کھلو کر کے تسی قرآن سنیا ہے نا. اللہ اللہ اللہ, عمر دے دل دے اندر گل اے آئی, عبداللہ محسوس تے نہیں ہوندا جویں تو ساڈیاں گلاں ساری سن لئیاں, رات والی گفتگو تو ساڑی سن لئے. اللہ اللہ اللہ, سیدنا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے, عمر یار میں تھوڑیاں گلاں نہیں سنیاں, میں تھوڑیاں گلاں نہیں سنیاں, مینوں تیرے تو ایک پہلا بندہ آ کر کے یہ ساریاں چیزاں سنا کر کے چلا گیا ہے. کون گیا ہے؟ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ عمر تو پہلے اٹھ کر کے عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نیکی دا پیغام دے کر کے چلے گئے نے. عمر ہون آئے نے, آندے نے سوچ دیتے ہون گے نا, صدیق اکبر ہر نیکی دے معاملے دے اندر پیال کر جاندے نے, ہر معاملے دے اندر پیال کر جاندے نے, ہر معاملے دے اندر سب قد حاصل فرما لیندے نے. اللہ اللہ اللہ, اللہ پاک دا قرآن اس بات اعلان فرما رہی, انہم کانوا یسارعون فی الخیرات وہم لہا سابقون. اللہ اللہ اللہ, یہ سبقتاں جنہوں مل جان جڑا چاہندہ ہے اللہ پاک دے کولوں خوشنودی حاصل فرما لیندا ہے. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا, جیڑا بندہ نیکی دی طرف رغبت کردا اللہ پاک او دے واسطے موقع میسر فرما دیندے نے. جڑے نیکیاں تو دوری چاہندے نے اللہ پاک انہوں دنیا داری دے اندر فنسا دیندے نے. تو ادھر ہی جانا, جدھر دی سوچا پھر اللہ پاک ادھر دا مقام بڑھا دیندا ہے. آؤ لوگوں ذرا توجہ فرمانا ہے, میرے اور تیرے پاک پیغمبر
جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پیارا صحابی ذرا توجہ فرمایا جے غزوہ تبوک دا موقع ہے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمانے نے اے میرے صحابیو اے میرے پیاریو غزوہ تبوک واسطے مال اکٹھا کیتا جائے تاکہ جنگ لڑی جا سکے اللہ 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 ادھر عمر فاروق بھی موجود نے عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ بھی موجود نے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ بھی موجود نے اور دیگر صحابہ بھی موجود نے صحابہ نے اعلان سننے کرے سارے اپنے گھراں دے اندر جا کر کے مال اکٹھا لیا کر کے ٹھیر لگائی جاندے نے اللہ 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 آج عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دل دے اندر پھر خواہش پیدا ہوئی آج ابو بکر نالوں میں پھر سبقت لے جاواں گا ابو بکر نالوں میں نیکیاں چکے نکل جاواں گا اللہ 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 سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر دے اندر گئے نے جا کر کے اپنے گھر دا مال و متاع اکٹھا فرمائے ادھا لے لیا ادھا چھڑ دیتا ہے ادھا سامان اٹھا لے ادھا گھر دے اندر رکھ دیتا ہے اج تے صدیق اکبر نالوں میں اگے نکل جاواں گا انہاں مال لے کر کے جا رہے ہیں اللہ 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 او لوگوں ذرا توجہ فرمایا جے نیکیاں دا شوق کتنا ہے اللہ پاک دے نال تعلق دا شوق کتنا ہے اللہ پاک دے نال محبت دا شوق کتنا ہے اللہ پاک دے نال پیار دا شوق کتنا ہے تینوں مینوں شوق نہیں تے دنیا دا تینوں مینوں شوق نہیں اللہ پاک دا تینوں مینوں شوق تے دنیا داری دیاں چیزاں دے نال تینوں مینوں شوق ہے تے دنیا دے مربے تے قیمتی جواہرات دے نال آؤ لوگوں ذرا توجہ فرمانا ہے اللہ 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 عمر فاروق آئے نے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے عمر کی چھڑ کر کے آئے ہو کر دے اندر اللہ دے نبی اے نہیں پوچھیا کر دے کی لے کر کے آئے ہو آپ فرمایا کر دے کر دے اندر کی چھڑ کر کے آئے ہو اے نہیں پوچھ دے لے کر کے کی آئے ہو اے پوچھیا کر دے او میرے صحابی کر دے اندر کی چھڑ کر کے آئے ہیں سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جی کر دا ادھا سامان لے کر کے توڑے کول آ گیا ادھا کر دے اندر چھڑ آیا اللہ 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 ادھر صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آئے نے اللہ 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 صدقے قربان جاواں صدیق اکبر اپنی گٹھڑیاں اٹھا کر کے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول آئے نے سونے محبوب پوچھ دے نے صدیق کی چھڑ کر کے آیا ہے صدیق کی چھڑ کر کے آئے ہو نا اللہ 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 او صدیق اکبر تیری صداقت تو قربان جاواں او صدیق اکبر تیری صداقت تو قربان جاواں او تیرے نبی دے پیار تو قربان جاواں میں تن من تیرے تو قربان کر دیاں اللہ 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 دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے پوچھے صدیق کی کر کے چھڑ کر کے آئے ہو صدیق دا سوال صدیق دا جواب بڑا اعلی بڑا پیارا ہے نا سونے دے پانی دے نال لکھن والا ہے اللہ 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 صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سونیا محبوبا گھر دا سارا سامان لے کر کے آیا ہے اگر چھڑ کے آیا اللہ اور اس دے رسول دی محبت چھڑ کر کے آیا اللہ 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 انہم کانوا یسارعون فی الخیرات وہم لہا سابقون اور جدو نیکیاں دا جذبہ انسان دے دل دے اندر آ جائے تے سبقت مل جاندی ہے جدو نیکیاں دے اندر انسان پہل دا ارادہ فرما لے اللہ پاک اس بندے نو توفیق عطا فرما دیندا ہے نا آؤ لوگو ذرا توجہ فرمانا ہے اللہ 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 دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے ایک پیارا صحابی عمیر بن حمام رضی اللہ تعالی عنہ عمیر بن حمام رضی اللہ تعالی عنہ اللہ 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 اے بڑے شوق دے نال کھجوراں کھایا کر دے کھجوراں بڑی شوق دے نال کھایا کر دے ایک دن ویکھے میدان لگیا ہویا ہے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ جہاد دیاں تیاریاں فرما رہے نے انہیں دیکھیا جہاد واسطے صحابہ جان والے نے انہیں اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زبانی سن لیا ہے جیڑا بندہ جہاد کر دے شہید ہو گیا اللہ پاک اس بندے نو جنت عطا فرما دے گا اللہ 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 دے نبی علیہ الصلوۃ والسلام دے کول ہے
سونے محبوبا میں جہاد تے جانا چاہتا اگر میں جہاد کرانگا پھر اللہ پاک میں نو کی عطا فرمائے گا اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمانے نے اللہ پاک تینو جنت دیا کھجورا عطا فرما دے گا اللہ پاک تینو جنت دا داخلہ عطا فرما دے گا اللہ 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 ایک یہ جنگ واسطے نکل گئے جا کر کے شہید ہو گئے نا اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام صحابہ نو ویندے جاندے نے ویکھدے جاندے نے جدوں عمیر بن حمام رضی اللہ تعالی عنہ دا چہرہ ویکھے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میرے بندے نو اللہ پاک جنت دیاں کھجوراں دے رہے نے ایسے میرے صحابی نو اللہ پاک جنت دیاں کھجورا کھلا رہے نے اور جدو نیکی دا جذبہ آ جائے اور جدو نیکی دے اندر انسان سبقت حاصل کرنا چاہندے تے اللہ پاک مقام بھی ہوئی عطا کر دیندے نے آؤ لوگ کو ذرا توجہ فرمانا ہے انہم کانوا یسارعون فی الخیرات اللہ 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 دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے حدیثاں تے غور فرمانا توجہ فرمانا آخری بات ٹائم زیادہ ہو جائے تے معذرت خان ذرا توجہ فرمانا ہے اللہ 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 دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا پیارا صحابی سیدنا عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ سیدنا عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ دے دو بھتیجے نے ایک معوذ ایک معاذ جنگ بدر دی تیاریاں شروع نے اللہ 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 دے نبی علیہ الصلوۃ والسلام دے کول آئے نے دونوں بھتیجے آئے نے سونے محبوبہ سے جنگ تے جانا چاہندے نے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے او بچیو تھوڑی ہجے عمر نہیں جہاد کرن دی تھوڑی عمر نہیں ہجے تسی جہاد دے قابل نہیں ہونا اللہ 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 انہاں دا جذبہ انہاں دی محبت نہیں جہاد دے نال انہاں دا پیار انہاں جہاد کرن واسطے تیار نے لیکن اجازتاں نہیں مل رہیاں چل دے چلاندے ایک نو اجازت بڑے نو مل گئی ہے چھوٹے نو اجازت نہیں ملی اے پھر آندا سونے محبوبہ میں جہاد تے جانا چاہتا ہے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے تو بچہ جے چھوٹا ہے تو تھوڑا بڑا ہے نا اللہ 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 اے آندا سونے محبوبہ میری تیری کشتی کرا لو اگر میں اینو گرا گیا تے مینوں بھی اپنے نال لے جایا جے اللہ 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 حدیث مبارکہ دے اندر آندا ہے اینے اپنے بڑے بھرا دے کل دے اندر آکھیا کہ میں تینوں گراواں گا تو گر جاویں تاکہ میں بھی تیرے نال جہاد تے چلا جاواں اینے انجی کیتا کشتی شروع ہوئی ہے اپنے بھرا نو بڑے نو پکڑیا زمین تے گرا دیتا ہو گر گئے نا اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے نال جہاد تے چلے گئے میدان لگیا ہوا ہے سامنے کافر کھلوتے نے اے دونوں بچے سیدنا عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالیٰ عنہ دے اے دائے بائے کھڑے نے پوچھ دے نے چچا جان ابو جہل کتھے چاچا جی ابو جہل کتھے ابو جہل کتھے نا اللہ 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 چاچے نے ہن اشارہ کیتا ہے انج کر کے او ابو جہل جڑا تیرے میرے نبی نو گالا دیندا ہے نا نعوذ باللہ اللہ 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 برا پلاندا میرے تیرے نبی نو اللہ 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 ادھر سیدنا عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ نے اشارہ فرمایا ہے ہجے ہاتھ تھلے نہیں آیا ہے اے دونوں ابو جہل نو گرا دیتا ہے ہجی ہاتھ تھلے نہیں آیا ہے اتنی سپیڈ دے نال گئے نے ابو جہل جدو دیکھے زمین تے گریا دیکھے آئی جدو ویکھے زمین تے گریا ویکھے نا کیوں جذبہ نیکی دے اندر اگے ودن دا اگے سبقت حاصل کرن دا نیکی دا جذبہ اللہ پاک نے نا بچیاں نو بھی عطا فرمائے نا آؤ لوگ کو ذرا توجہ فرمانا ہے ایک اور بات حدیث توڑے سامنے رکھ دیا اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا ایک پیارا صحابی سیدنا حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ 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 ادھر شادی ہوئی ہے رات دی طریقی اپنی بیگم دے کول رات گزار رہے نے اللہ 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 دا کرنا ایسا ہویا ہے ادھر میدان جہاد دا اعلان ہو گیا ہے کہ جہاد واسطے جلدی جلدی نوجوان آ جاؤ انہیں اعلان سنے اپنے کنہ دے اندر آوازہ سنے نا کہ ایک اعلان کرنے والا اعلان کر رہا ہے جہاد واسطے نکلنا جلدی نکلنا ہے اللہ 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 اے دی بیوی آندی ہے حنظلہ تو غسل تے کر لے غسل نہیں فرمایا ہے حنظلہ آندہ غسل کیتے تے قافلہ نکل جائے گا غسل فرمایا ہے تے قافلہ نکل جائے گا ادھر کی ہوندہ ہے نماز جاندی ہے کوئی نہیں خیرہ کام پہلا کر لما کوئی گال نہیں نماز جاندی تے چلی جائے نیکی دا جذبہ تے کوئی نہیں
نیکی دی پہل تے کوئی نہیں، سبقت کوئی نہیں۔ حضرت توجہ فرمانا ہے، سیدنا حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اج میدان جہاد دے اندر پہنچاں گا، ایتھے ٹائم نہیں ہے پانی لباں گا، غسل کروں گا، ٹائم زیادہ ہو جائے گا۔ گئے میدان جہاد دے اندر پہنچے نے، جا کر کے کافراں نے لڑدے لڑدے شہید ہو گئے۔ اللہ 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 دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اے ماجرا دیکھے، آسمان تو فرشتے آئے نے، جنت دے اندروں آئے نے، جنت دا پانی لے کر کے آئے نے۔ سیدنا حنظلہ رضی اللہ تعالی عنہ نو غسل دتا جا رہے، او صدقے قربان جاواں جدوں نیکیاں دے ارادے ہون تے اللہ پاک انج قبول فرماندا ہے۔ جدوں انسان دی سبقت حاصل نیکیاں تے ہوے اللہ پاک کو اجر عطا فرما دیندا ہے نا۔ آسمان تو جنت دے اندروں فرشتے آئے، پانی بھی جنت دا، فرشتے بھی جنت دے، اور جنتی فرشتے سیدنا حنظلہ رضی اللہ تعالی عنہ نو غسل دین والے اللہ کے نبی علیہ الصلوۃ والسلام نے ماجرا دیکھے، فرمایا یار تسی دی بیوی نو تے لے کر کے آؤ نا، پوچھا تے گل کی ہے۔ ادھروں صحابی گئے، ادھروں خود بخود بیوی آ رہی، اللہ کے نبی علیہ الصلوۃ والسلام دی خبر، حنظلہ دے شہید ہون دی خبر پہلے پہنچ گئی ہے۔ ادھروں بیوی آئی آندی اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جی میرے خامت غسل فرض سی، اے غسل دے اندر آندا ہے اگر غسل کیتا ہے تے لیٹ ہو جاگا، تاخیر ہو جائے گی۔ انہیں غسل نہیں فرمایا، مینوں پتہ ہے تسی شہیداں نو غسل نہیں دیندے، لیکن میرے حنظلہ نو غسل دے دیو۔ اللہ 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 صدقے قربان جاواں، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے حنظلہ دی بیوی میں ویکھیا اللہ پاک دی جنت دے اندر فرشتے آئے نے، جنت دا پانی لے کر کے آئے نے، سیدنا حنظلہ رضی اللہ تعالی عنہ نو اللہ دے نورانی تے مقرب فرشتیاں نے غسل دیتا ہے نا۔ میں کیوں نہ کہہ دواں انہم کانوا یسارعون فی الخیرات وَلِكُلٍّ وِجْهَةٌ هُوَ مُوَلِّيهَا فَاسْتَبِقُوا الْخَيْرَاتِ أَيْنَمَا تَكُونُوا يَأْتِ بِكُمُ اللَّهُ جَمِيعًا إِنَّ اللَّهَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ۔ اللہ پاک کو دعا ہے جو کچھ سنے سنائے اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔